السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی احباب بڑی محبت نال تشریف لے آئے ہو، اللہ دی رضا واسطے آئے ہو۔ میں تواڈے لئی دعا گو ہاں، اللہ صحتاں ساواں اندر برکت فرمائے۔ ایک تھوڑی جی محبت کرو، کوشش کرو، آپ بچے جڑے نے نا انہاں نوں آپاں تھوڑا جا اس سے آپ ہی ہو جان گے انشاءاللہ۔ سیانے بندے اگے بیاہ کرو، سیانے بندے جڑے نا اگے اگے آ جاؤ، آ جاؤ آ جاؤ آ جاؤ۔ اللہ تعالیٰ برکت شرما دے نہ رہا کرو، دین دی مجلس کے اندر شرمائی دا نہیں آتا۔ سارے نوجوان جنہیں نے نا، سارے بزرگ اگے تشریف لے آ جاؤ ماشاءاللہ۔ جزاک اللہ، بارک اللہ فیک۔ پیار نال بچیاں نو مارنا نہیں، چھڑکنا نہیں، دبانا نہیں۔ چل بس بیٹھو، تشریف رکھو۔ ہن جنوں کو ضروری کام ہوئے وہ باہر اندر جائے، دوسرا بندہ نہ جائے، مجلس کے آداب دے خلاف ہے۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنا حلما، رب زدنا فہما، رب زدنا عملا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ کل ہے، جدا کوئی شریک نہیں۔ وہ خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، لجپال بھی ہے، غوث اعظم بھی کل ہے، امیر نواز غریب نواز کل ہے۔ درود و سلام امام کائنات احمد مجتبی مخبر صادق نعت کے وحی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ معزز سامعین اور جے میری آواز جا رہی ہے، معززات مکرمات معززات سامعات، ایدی چیک ڈالا باقی ٹھیک ہو۔ آج دی اے سالانہ اصلاح معاشرہ کانفرنس جس کے اندر اسی حاضر ہوئے ہیں، میری دعا ہے کہ اللہ ایدیاں برکات سانو نصیب فرمائے، اور جنہ نوجوانہ بزرگاں اہتمام کیتا ہے، اللہ انہاں دے رزق حلال اندر سنن والے سنان والیاں دے مشکلات اندر اللہ آسانیاں پیدا فرمائے، اور مستقبل دیاں پریشانیاں تو اللہ نجات عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے ہر بندے نو دو چیزاں نال نوازے ہے۔
ایک کے بندے دی صورت اور ایک کے سیرت صورت دے اعتبار نال ہر بندہ سونا ہے سیرت دے اعتبار نال ہر بندہ سونا نہیں ہوندا صورت بنان اندر بندے دا اختیار نہیں لیکن سیرت نو بنان اندر بندے دا اختیار ہے یہی وجہ ہے کہ رسول ہاشمی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ قیامت والے دن تہاڈی شکل و صورت نو نہیں ویکھن گے بلکہ اللہ تہاڈے دلاں نو اور اعمال نو ویکھے بندے دی صورت دے اندر کوئی نقص ہوئے نا تے بندے دی سیرت بندے دا کردار اس نقص نو چھپا لے دے اللہ دی زمین تے ایک بندہ آیا ہے جدے ہونٹاں تو لالیاں پکتیاں سن رخسار بڑے چمکدے سن او دی چمک دمک نو ویکھ کے تے لوکاں نے انہوں ابو لہب کہنا شروع کر دیتا کردار چنگا نہیں سی سیرت چنگی نہیں سی صورت سونی سی نتیجہ اے نکلیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب لہب تبت تبا کہہ کے اللہ تعالیٰ نے قیامت دیاں دیواراں تک انہوں ملعون قرار دیتے ہیں قیامت آ جائے گی او دے اتے لعنت وستی رہے یہ دے مقابلے دے اندر ایک کو بندہ ہے جڑا دور تو چل کے آیا ہے رنگ دا کالا ہے باپ بھی غلام ہے آپ بھی غلام ہے پیروں دے لمبے لمبے ہاتھوں دے لمبے لمبے ہاؤں دے موٹے موٹے رنگ ہوندہ کالا لیکن اے بلال چلدا مدینے دیاں گلیاں وچ ہے تے بلال دے پیراں دی جُتی دی آواز جنت وچ ہوندی اندازہ لائیے جڑے بلال دی جُتی دی پیران دی آواز دی اتنی شان ہے اس بلال دا کتنا مقام ہے اس وجہ تو آج اس کانفرنس کے اندر میرا ایک سبق ہے میرا ایک پیغام ہے کہ میرے پراؤ اپنی سیرت اپنا ملن ورتن اپنا چنگا بڑھائی سورت جڑی بڑھائی اللہ نے اس سونی بڑھائی آپ اپنا کردار اپنا ملن ورتن سونا بنائیے کیونکہ جنہ دا آپ کلمہ بڑھے آئے نا جناب محمد پھر پڑھو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم جی انہاں دی آمد دا ولادت دا بیست دا مقصد ہی اللہ نے بیان کیتا ہے ایک مقصد قرآن دے اندر اور ایک رسول رحمت نے آپ بیان فرمایا قرآن نے کیا کہ اللہ پاک نے فرمایا هو الذی ارسل رسولہ هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلی وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ اللہ پاک نے سمجھایا اور سنایا اور دسیا فرمایا سنو دھیان نال دنیا دے لوگو
اللہ پاک نے اپنے رسول نو مبعوث فرمایا بالہدا ہدایت دے نال و دین الحق اور دین حق دے نال وجہ کی ہے مقصد کی ہے فرمایا لیظہرہ علی الدین کلی تاکہ اللہ دا دین سارے ادیان باطلہ دے ہوتے غالب آ جائے اللہ دا دین حنیف کائنات دے اندر غلبہ پا جائے اگے اللہ پاک نے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا کتب اللہ لأغلبن انا ورسولی ان اللہ قوی عزیز اللہ پاک نے فرمایا دنیا دے لوگوں سن لو دھیان نال اللہ پاک نے یہ بات لکھ دیتی ہے اللہ پاک نے اس گل کا فیصلہ فرما دیتا ہے کہ دنیا دے اندر کوئی نہیں غالب آئے گا نہ امریکہ نہ اسرائیل نہ یورپ نہ فرانس کوئی نہیں غالب آئے گا نہ امیر نہ غریب نہ کوئی جناب وزیر تے نہ کوئی پیر بلکہ غالب کون آئے گا کتب اللہ لأغلبن انا ورسولی اللہ دا قرآن غالب آئے گا وہ دے سونے دا فرمان غالب آئے گا اللہ دی ذات غالب ہے سونے دے فرمودات غالب نے اللہ پاک نے فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ اللہ پاک دی عزت اس کائنات دے اندر سب نلو زیادہ اور اللہ تو بعد اللہ دے رسول تے ایمان والے دی عزت اور مقام اور شان سب نالوں زیادہ ہاں جی سنیے توجہ نال اللہ پاک دا قرآن ایک مقصد بیان فرمایا کہ اللہ دا دین غالب آ جائے تاسی اپنے حبیب نو دنیا دے ہوتے لہندہ مبعوث فرمایا پیجیا اگے اللہ پاک دے محبوب نے کی فرمایا لوگو سن لو انما بعثت لأتمم مکارم الاخلاق اللہ پاک نے میلو دنیا تے تانک لایا ہے کہ میں لوکاں دا کردار سنوار دیا میں لوکاں دی سیرت چنگی بنا دیا میں لوکاں دا ملن ورتن بہتر بنا دیا سن لو دھیان نال میرے نبی نے مدینے دے اندر رہ کے مکے دے اندر رہ کے کوئی پول نہیں بنائے کوئی موٹر وے نہیں بنائے ہسپتال نہیں بنائے روڈ نہیں بنائے نبی پاک نے کالج تے یونیورسٹیاں تعمیر نہیں کی دیا اللہ دے بندو میرے نبی نے بنایا تے صدیق بنایا ہے فاروق بنایا ہے عثمان غنی بنایا ہے حیدر کرار بنایا ہے حسن و حسین بنایا ہے صحیب بنایا ہے شہداء دے سید جناب امیر حمزہ نو تراشے ہے مقصد کی ہے آپ نے انہاں دے اندر اخلاق پیدا کیتا ہے انہاں دی سیرت چنگی بنائی ہے کسے جو صداقت دی خوشبو آئے کسے جو عدالت دی خوشبو آئے کسے دے وچوں سخاوت دی مہک آئے کسے وچوں شجاعت دی مہک آئے میرے پیارے پیغمبر نے انہاں دا کردار ایویں سنوارے ہے وہ سنایا بھی ہے تے اپنا آپ وکھایا بھی ہے اسی سنانے ہاں پر اپنا آپ نہیں وکھاندے سنو دھیان نال تاں اللہ پاک نے فرمایا ہے اللہ پاک نے فرمایا نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظيم اللہ پاک نے دسیا فرمایا جدا کلمہ پڑھیا جائے او دی صورت بھی آلہ او دی سیرت بھی آلہ او دا اٹھنا بھی آلہ اونا دا بیٹھنا بھی آلہ او دا آنا بھی آلہ او دا جانا بھی آلہ اونا دا رونا بھی آلہ اونا دا سونا بھی آلہ آپ دا کھانا بھی آلہ آپ دا پینا بھی آلہ آپ دا مکہ بھی آلہ آپ دا مدینہ بھی آلہ آپ دا نماز آلہ آپ دا جہاد آلہ آپ دا
قیام آلہ، آپ دا قرآن آلہ، آپ دا رمضان تے سیام آلہ، میرے نبی دی ایک ادا آلہ، آپ بدر چ گیا تے سب تو آلہ، احد اندر گیا تے سب تو آلہ، آپ خندق اندر گیا تے سب تو آلہ، فتح موقع دے موقع تے سب تو آلہ، آپ دا جمال بھی آلہ، کمال بھی آلہ، عبادت آلہ، ریاضت آلہ، قیام آلہ، رکوع آلہ، سجدہ آلہ، وطر آلہ. کیوں؟ اللہ پاک دا قرآن آندہ ہے، فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. سن لو سورت بھی آلہ تے سیرت بھی، اچھی بولو سورت بھی آلہ تے سیرت بھی، آپ دی صورت بھی لاجواب ہے تے سیرت بھی، آپ دی صورت بھی بے مثال ہے تے سیرت بھی. صورت جہانوں سونی سیرت قرآن لوگو، پھر پڑھ لو سبحان اللہ. ارے صورت جہانوں سونی اور سیرت قرآن لوگوں، نوری فرشتے آمن بن کے دربان لوگوں، آمنہ دا بیٹا علی موڑے تے کملی کالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی، جس سے درود پڑھدا، جس سے درود پڑھدا آپ رحمان لوگوں. صورت جہانوں سونی سیرت قرآن اور جابر دی ہانڈی وچوں مجھ میں رجاون والا، ترازو دا ٹائم آوے امت بخشاون والا، صدیق تے فاروق لے لے ونڈن گے جام لوگو. صورت جہانوں سونی اور سیرت قرآن لوگوں، نوری فرشتے آمن بن کے دربان لوگوں. گل سن والی ہے، گل سن والی ہے. رات معراج والی سلیمان جے تختاں والے، صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے. اور کوئی گل نہیں سمجھ بھی آندی جے کہ بھائی عبدالرحیم دے کیمرے دے دھیانے لگ گئے ہو ماشاءاللہ. چلو سنیے، ہاں جی سنیے دھیان نال. رات معراج والی سلیمان جے تختاں والے، صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے، اور کلے نو مسلح دے کے، آقا نو مسلح دے کے بنایا امام لوگوں. اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں سنو، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم. سیرت کیا ہے؟ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ اندر میرا نبی حریص ہے کہ میری امت جنت اندر چلی جائے، جہنم تو بچ جائے. میرا نبی رؤوف ہے، امت دی خاطر رونے والے، امت دا درد رکھنے والے. میرے نبی رحیم نے، آپ نے رحمتاں برتائیاں. فرمایا سفر اندر 2 رکعتاں پڑھ لو، سفر اندر پوری نہیں پڑھ سکتے، فرمایا 2 رکعتاں پڑھ لو. سردی دا موسم آئے وضو کیتا ہے، فرمایا جراباں پا لیاں نے، سردی ہے، فرمایا سردی ہے یا مسافر ہے تو وضو کر کے جراباں پائیاں، یا مقیم ہے جراباں دے ہوتے مسا کر لے، اتاریں گا مشکلات ہون گیا. مسا کر لے، مسافر 3 دن تک، مقیم 1 دن اور 1 رات. سنیے میرے محبوب دیاں رحمتاں،
آپ نے فرمایا کوئی بندہ ادھا دھوپے ادھا چھاویں نماز نہ پڑھے بیمار ہو جائے گا، یا پورا چھاویں ہوئے یا پورا دھوپے ہوئے۔ میرے نبی دیا رحمتہ سنیے توجہ فرمائیے، اللہ پاک نے تائیہ کیا ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، کتے فرمایا رحیم نے، کتے فرمایا رحمت للعالمین نے۔ امتیہ سن، میں پیغام دینا چاہتا، نبی سب تو اعلیٰ، سب تو بالا، سب تو زیادہ شان والا، لیکن آپا کیا، آپا صرف اتو تک رہے، میں وہابی تو سنی، میں دیوبندی تو سوروردی، میں قادری تو فلانا، میں چشتی میں تو فلانا تو فلانا۔ حضرات غور فرمائیے، توجہ کیجئے، کردار بہتر نہیں بنایا، سیرت کی میں دیئے، سیرت ویکھیں تے شرما آؤندیاں، ملن ورطن ویکھیں تے شرما آؤندیاں۔ حضرات غور فرمائیے، توجہ کیجئے، اے مسلمان ہے، اے مسلمانہ دا معاشرہ ہے، اے مسلمان ہے تے مسلمانہ دیاں آبادیاں نے، خبران پڑھتے پڑھیاں نہ جان، خبران سنتے سنیاں نہ جان۔ مسلمانہ دے معاشرے دے اندر 5 سال دی بچی دے نال درندگی دا واقعہ بھی موجود ہے۔ اس مسلمان معاشرے دے اندر جنہ کلمہ مصطفیٰ دا پڑھے ہے، یہ دے اندر 8 سال دی بچی دے نال درندگی دا واقعہ موجود ہے۔ وہ کتھے پھر دے ہو اپاہج عورتاں دے نال جنہ بچیاں دے ہاتھ پیر بھی مڑے نے، انہ دے سکے کزنہ نے درندگی کی تھی، کئی دن کی تھی، حالات واقعات خبریں تیرے جناب پاکستان دے اندر موجود نے۔ پھر اللہ دیا رحمتہ نہیں آنیاں، پھر بھی آنے جشن آمد مصطفیٰ مرحبا مرحبا، سرکار کی آمد مرحبا، اے بھی آندہ سرکار کی آمد مرحبا، داڑی منیاں بھی آندہ سرکار کی آمد مرحبا، جڑا سارا دن جوا کھیڑ دا ہویا سرکار کی آمد مرحبا، جڑا بندہ جناب سودی کاروبار کردہ گناہ نہیں سمجھدا، تجارت دا نام دے کے دھوکا دیندہ ہے، بیمہ پولیسی دا نام دے کے دھوکا دیندہ ہے، لفظاں دی جادوگری پاک ہے، پھر کر کے کہ بیمہ پولیسی کمپنیاں کاروبار کر رہی ہیں، حرام کھاندہ تے کھلاندہ ہے، یہ بھی آندہ سرکار کی آمد مرحبا، بولیاں دیا کمیٹیاں چکتے کھا جاندہ تے لوکاں نوگا دیندہ ہے، یہ بھی آندہ سرکار کی آمد مرحبا، جوس دے ڈبے پی کے سرکار دے جلوس دے اندر اتے پیر ماریا پٹاخہ ماریا تے نال آندہ سرکار کی آمد مرحبا۔ نا سونیا، اے میرے مصطفیٰ نال محبت نہیں، آپ دی عقیدت نہیں، آپ نال پیار نہیں، میرے نبی دی سیرت کیا ہے، آپ دا کردار کیا ہے، سنیے دھیان نال، آئیے غور فرمائیے، قرآن دستہ قرآن، اللہ پاک نے چیلنج فرمایا، سورت سبا تے بائیاں بارا، اللہ پاک نے آکھیا قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی و فرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ اللہ پاک نے کیا ہے، سنیا تسی اپنی زبانوں اعلان کرو، ہاں جی سنیے دھیان نال، اللہ پاک نے کیا سنیا تسی اپنی زبان نبوت اعلان فرماؤ، فرمایا مکے دے لوگوں تسی میں نو مجنون آندے ہو تے سنو میرا رب کی آندے، فرمایا مکے والے ہو ساری دنیا والے ہو جمع ہو جاؤ، کلے کلے سوچو انت تفکروا غور کرو۔ مولانا ضیاء اللہ صاحب، مولانا قاری بلال معاذ صاحب، مولانا عمر دراز صاحب انشاءاللہ الرحمن پڑھے سامنے تشریف فرما، کدی نقل و معنی پوچھو دور دراز تو آن والے میرے انہاں دے نام یاد نہیں، لیکن نقل و معنی پوچھیا جائے، ترجمہ پوچھیا جائے، انت تفکروا، اللہ نے کلا کلا دو ہو کے تین ہو کے کلا کلا سارے جمع ہو کے ذرا میرے سونے نبی دی زندگی تے غور کرو، میرے نبی دی سیرت تے غور کرو، میرے نبی دے ملن ورتن تے غور کرو، میرے نبی دے کردار تے غور کرو، میرے نبی دے اخلاق تے غور کرو، میرے نبی دا بچپن بھی
ویکھیا جے مکے والے ہو میرے نبی دا لڑکپن بھی ویکھیا جے میرے نبی دی جوانی بھی ویکھی جے مینوں دسو تے صحیح نا ما بصاحبکم من جنہ اللہ نے ایک نقص مینوں کڈ کے دے وکھاؤ میرے نبی دے اندر میرے نبی دی ذات دے اندر ایک نقص تسی کڈ کے دے وکھاؤ سارے جمع ہو جان کائنات دے لوگ میرے نبی نے کوہ صفا تے کھڑے ہو کے اس آیت تو بعد فرمایا مکے والے جلوت تواڈے سامنے میری خلوت تواڈے سامنے میرا لین دین تواڈے سامنے ذرا دسو مینوں حل وجدتمونی صادقاً او کاذبا مینوں سچا ویکھیا جے یا مینوں جھوٹا ویکھیا جے تے سارے آندے نے ما جربنا گا او جدوں بھی سنیا تینوں ویکھیا صادق بھی پایا امین بھی پایا یہ میرے نبی دی زندگی دی گل ہو رہی ہے اللہ نے لا امروکا لا امروکا لا امروکا لا امروکا سنیا تیری عمر دے ہر حصے دی قسم ہے اسا تانوں قیمتی بنایا ہے تانوں اعلی بنایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبہ وما تاخر ما تقدم ما تقدم پہلے وما تاخر اگلے پچھلے اسا ہر تانوں گناہ تے عیب تے نقص تو پاک فرمایا ہے سبحان اللہ سبحان اللہ آئیے سنیے دھیان نال ہن میرے نبی دی سیرت کیا ہے مدینہ پاک میرے نبی دا شہر ہے میرے نبی دی مسجد ہے اللہ سارے انہوں نمازہ نصیب فرمائے اللہ مکے دی حاضری نصیب فرمائے اللہ مدینے دی حاضری نصیب فرمائے اللہ اتوں دیا نمازہ نصیب فرما دے اللہ اکبر لوگ کی بڑا کو جاندے نے فلانا شریف ہے فلانا شریف ہے فلانا شریف ہے اسی آنے بھلے مانسو مکہ شریف ہے مدینہ شریف ہے اس وجہ تو کہ انہاں شہرہ دے اندر میرے نبی دیاں تلیاں لگیاں سانو مولا جے بولایا ایسا جانا حجنو میری ایک ہوئے دعا اللہ لے جائی سبنو آمین کہہ دیو سانو رب جدوں بولایا ایسا جانا حجنو ساڑی ایک ہوئے دعا اللہ لے جائی سبنو جدوں جہاد وچ بیٹھی اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نوں او سانو رب نے بولایا ایسا جانا حج نوں اسی حاضر تیرے در تے سونیا تیرے کار جیا ہور نہیں کوئی کار سونیا کیوں جی رب دے کار ورگا کوئی کار ہے سونے دے شہرہ ورگا کوئی شہر ہے نہیں سن لو دھیان نہ تو جو فرمائیے اسی حاضر تیرے در تے سونیا تیرے کار جیا ہور نہیں کوئی کار سونیا دے حمد دی توفیق ساڑی رگ رگ نوں سانو مولا جے بولایا ایسا جانا حج نوں لباس قبر والا آج اسی باکے آئے فکر دنیا دے سارے مکھا کے آئے لباس قبر والا آج اسی پاکے آئے فکر دنیا دے سارے مکھا کے آئے ختم کر کے آئے اپنی سچ دج نوں سانو رب نے بولایا ایسا جانا حج نوں کہہ دو انشاءاللہ ہاں جی غور فرمائیے اللہ پاک دا قرآن آندہ ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ رحمت للعالمین بنایا کتنا رحمت کتنے رحیم کتنے مشفق کتنے مہربان نبی پاک دی مسجد ہے آپ دی مسجد دے اندر ایک بارو دیہاتی جنگلی بندہ آیا ہے انہیں آن کے پیشاب کرنا شروع کر دیتا ہے صحابہ دوڑے مارن واسطے فرمایا
خبردار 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 میرے یارو گل سن لو، انہوں روکنا بھی نہیں تے انہوں مارنا بھی نہیں، روکنا بھی نہیں انہوں مارنا بھی نہیں۔ سنیا محبوبہ گل کی ہے، فرمایا روکو گے یہ بیمار ہو جائے گا۔ آج دی سائنس بھی آندی ہے پیشاب دا روکنا بندہ بیمار ہو جاندہ ہے، لیکن سنیے 1500 1450 سال پہلوں آج تو پہلوں سونے رحمت للعالمین بیان فرما گئے، فرمایا انہوں روکنا بھی نہیں انہوں مارنا بھی نہیں، روکو گے بیمار ہو جائے گا، جے انہوں مارو گے میری رحمت اندر فرق آئے گا، میری رحیمی اندر فرق آئے گا۔ لوگ کی آکھن گے مسلمانہ دی مسجد وچوں بندہ روندہ نکلے آئے، نبی پاک دی مسجد وچوں بندہ مار کھا کے نکلے آئے، فرمایا میرے سیابہ ٹھہر جاؤ، اس بندے نے پیشاب کر لیا قضاء حاجت تو فارغ ہویا ہے۔ آقا فرماندے نے یارو تسی اتھے چلے جاؤ تے انہوں میرے کل کلا دیو۔ سونیا تسی انہوں کی کرو گے؟ فرمایا بس تسی میرے کل بھیج دیو۔ صحابہ کرام چلیں گئے، آخری کو فرمایا پانی لے آؤ، آخری کو الٹا دیو، پلٹ دیو، ڈال دیو، فرمایا ایدے پیشاب پہ کھانے دے ہوتے پانی پا دیو، صفائیاں کر دیو، تسی ایدہ گند صاف کرو، میں ایدہ من صاف کرنا، میں ایدے اندر دیاں گلاس تندور کرنا۔ فرمایا بابا مسجدہ پیشاب کرن لی نہیں، اللہ دی عبادت کرن لی نے، مسجدہ اللہ دے سامنے چھکن لی نے، اللہ دی بندگی کرن لی نے۔ پراؤ میں پیغام دیاں گا انہاں ویرانو جڑے مسیطے صرف آندے نے پیشاب کرن واسطے بارو دوڑیا آیا واش روم کے پیشاب کیتا لے پھر نس گیا، انہوں توفیق ہی نہیں اللہ دے سامنے چکن دی۔ وہ بدنصیبہ کی رب نو جواب دے میں گا کسے چودری دی کوٹھی دی اندر بیل دے کے کہہ پیشاب کرنے، پیشاب کر کے واپس جانے ہیں، تیرا پتہ لگے وہ تینوں رب دا دھاری لمبا ہے، جدو دل کردہ آیا پیشاب کیتا تے پیشاں دوڑ گیا۔ نا آئیے سنیے دھیان نال توجہ فرمائیے، آقا فرماندے نے بابا اللہ دے کران دے اندر پیشاب نہیں کریندا، اللہ دے کران دی صفائی ستھرائی دا خیال کریندا ہے، اللہ دے کر عبادت لینے اللہ پاک دی بندگی واسطے نے۔ بابا نالے نبی پاک والویندے تے نالے ڈوب اکھاں جا رہیاں نے، کدی نبی دے یاران ویندے، کدی اپنا کردار ویندے، کدی نبی پاک دا اخلاق ویندے۔ آخر اس نتیجے تھے پہنچیا آندہ سونیا ہاتھ اگیں کرو، میں تواڈی مریدی دا اعلان کرنا چاہنا، تواڈے ورکر ہون دا اعلان کرنا چاہنا۔ انہیں کلمہ پڑھیا میرے نبی دا مرید بن گیا ہے، میرے نبی نے سنایا بھی ہے تے وخایا بھی ہے، سنایا بھی ہے وخایا بھی ہے، وخایا کی ایک کردار وخایا ہے، کردار وخایا ہے، سیرت وخائی ہے۔ حضرات سنیے تامت انہوں دعوت فکر پیش کر رہے ہیں، پراؤ کم از کم انہوں کو کردار بنا لئیے کہ غیر مسلم ویکھن والا آکے اوہ نبی پاک دے امتی دا کردار ایڈا سونے تے جدہ کلمہ پڑے آسو دا کردار کیڈا چنگا ہوئے گا۔ اب کم از کم انہوں کو دے کر لئیے پر جویں دا کردار اپنے بسمیت میرے بشمول ساڑھے اللہ جاندہ ساڑھا کردار دے تو کافر بھی آندے ہونے بھی یہی جتھے گئے۔ ہاں جی غور فرمائیے اللہ پاک دا قرآن دس دے فرمایا دنیا دے لوگوں میرا نبی کی ہے جڑا پیغمبر دیتا او کون نے کیویں دینے، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اخلاق سونے دے مالک، کردار سونے دے مالک نے۔ اور میں تواڈے سامنے ایکو حدیث پیش کرنا چاہنا، ذرا توجہ نال سننا، توجہ نال سننا، کیوں بھی جننے آئے ہونا ماشاءاللہ مسلمان ہونا میں نے پورا یقین ہے، چلو اسی ناقصی صحیح ہے تے مسلمان آنا الحمدللہ کہہ دے الحمدللہ۔ اللہ جی میں دے تینوں چاہی دے نے سانو اوویں دے بنا دے، اللہ حلال کھان والے بنا دے، اللہ 5 وقت دے نمازی بنا دے، اللہ اپنے محبوب دے سچے تابعدار بنا دے۔ تسی بھی مسلمان تے میں بھی مسلمان، جننے بھی آن گے مینوں حتی الامکان 100% یقین ہے
کہ آخری بندہ بھی جڑا ہے محفل دے اندر آئے گا وہ مسلمان ہی ہونے گا. سارے مسلمان تے شان سونے نبی دا بیان ہو رہا ہے, سیرت نبی پاک. ہن میں تانوں ایک ایویں دا دربار وکھانا ہے جتھے سارے کافر, سنن والے کافر, سنان والا کافر, بہن والے کافر, آن والے کافر, او اسمبلی کافراں دی, اسمبلی کافراں دی, سنن والے کافر نے, سنان والا کافر ہے. کافراں دے اندر شان نبی پاک دا بیان ہو رہا ہے. سبحان اللہ. صحیح البخاری کتاب الوحی, امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے سن 7 ہجری دے اندر خط لکھے. ایک خط لکھیا ہے یکم محرم نو شاہ روم وال, حدیث توجہ نال سننا, بڑے ادب و احترام نال سننا. نبی علیہ السلام نے ایک خط لکھیا شاہ روم وال, ہرکل بادشاہ وال. آقا علیہ السلام دا خط پہنچیا, شاہ روم کو پتہ لگا ایک عرب تو خط آیا ہے. کہنے لگا کون ہے اے بندہ, کون ہے؟ دسیا گیا اللہ دا رسول ہے, اللہ دا رسول. آندا اے دے علاقے دا کو بندہ ہے وے, لب کے لیاؤ میری سلطنت دے وچوں. گھوڑے دوڑا دیتے. اتفاقاً ابو سفیان رضی اللہ تعالی عنہ, رضی اللہ تعالی عنہ ان دنوں دے اندر عرب دے کچھ بندے لے کے تجارت دی غرض دے نال اس روم دے علاقے دے اندر گئے ہوئے. ابو سفیان نو لے آندا گیا, عربی سرداراں نو بھی لے آندا گیا. ابو سفیان آندے نے اجے مسلمان نہیں سن ہوئے, آپ دے ورکر تے مرید نہیں سن بنے. ابو سفیان آندے نے مینوں بادشاہ روم نے اپنے دربار دے اندر سب کو اگے کھڑا کر دیتا, باقی عربیاں نو پیچھے بٹھا دیتا. آندے نے مینوں کہن لگا اپنے ترجمان دے ذریعے, آندے انہوں کہہ دیو, اے دے ساتھیاں نو کہہ دیو جواب ٹھیک ٹھیک دے وے, جو میں سوال کرانگا ٹھیک ٹھیک جواب دے وے. اگر ٹھیک جواب نہیں دے گا, جھوٹ بولے گا, میں انہوں فوراں سزا دیاں گا, پکڑ لوانگا. حضرت ابو سفیان آندے نے پہلے میرا دل کیتا کوئی ڈنڈی مار جاواں, رکھ رکھا کر جاواں, پر جدوں میں اپنے پیچھے چودھریاں نو ویکھیا, اپنے پیچھے عرب دے بندیاں نو ویکھیا, پھر میرے ذہن اندر خیال آیا اے پچھلے کی کہن گے, ایڈا وڈا سردار ہے تے جھوٹ بولدا ہے. ابو سفیان نے دسیا کہ سرداراں دا کم جھوٹ بولنا. اتھے جیڈا وڈا ڈیرے دار ہوندا اوڈے وڈے کوڑ ماردا ہے. او میں ڈیرے داراں دی کی گل کراں, اللہ جاندا ہے. ایک بندہ نا وضو کیتا دیگر دی نماز پڑھن لگا, دیگر دی نماز تے وضو کر کے نا مسیتے کھلو گیا. فون آیا انہیں, پا کتھے ہیں؟ انہیں آ پا جی میں گڈی چ بہ گیا 10 منٹاں تواڈے کول, گڈی چ میں بہ گیا 10 منٹاں تواڈے کول. وضع میں ہو تم نصارہ, تمدن میں ہو ہنود, یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے. اپنا کردار کیا ہے؟ انہیں گڈی چ بہ گیا میں 5 منٹاں ادھر کو. سنیے اللہ پاک دا قرآن کی آمدہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. ہاں جی سنیے, اللہ اندر اسوہ حسنہ, نمونہ, بہترین نمونہ میرے نبی دی سیرت, آپ دا کردار. ابو سفیان آندے نے میں دے دربار دے اندر انہیں میرے کلو بڑے سوال کیتے. پہلا سوال سن لو, آندہ دسو ابو سفیان کیف فیکم نسبہو, اے جڑے نبی نے نبوت دا اعلان کیتا ہے, اے دا حسب کمیں دا ہے, اے دا نسب کمیں دا ہے, اے دا خاندان کمیں دا ہے, اے دی برادری کمیں دی ہے. کہ ابو سفیان کی آنگن ہے ہوا فی ناسو نسبن, ہوا فی ناسو نسبن,
اوے سردارا کی پوچھنے بادشاہ کی پوچھنے سرداران دا پتر سردار وڈیریاں دا پتر وڈیرا ہے ایدا خاندان بھی آلہ ایدی برادری آلہ ایدا باپ بڑیاں شانہ والا ایدا دادا بڑیاں عظمتاں والا ایدا خاندان بڑا اچھا ہے اللہ نے ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین اسا اپنے نبی نو خاندان بھی اچھا دیتا اپنے نبی نو برادری اچھی دیتی تے اے بادشاہ روم کی آندہ دوسرا سوال ابو سفیان کے دے وے خاندان دے وچوں پہلے بھی کسے نبوت دا اعلان کیتا ہوئے آندے نے نا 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 پہلے کسے نے اعلان کیتا آندے نے اے بھی دے سچے ہون دی دلیل ہے اگر پہلے کسے نے نبوت دا اعلان کیتا ہوندا میں سمجھدا او دا کم نہیں چلیا اے اپنا چلانا چاہتا ہے اچھا اے دس تیسرا سوال یہ خاندان جو پہلے کوئی بادشاہ گزریا ہوئے آندہ نا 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 آندہ یہ بھی ہوگی سچائی کے دیانت دی دلیل ہے اگر کوئی بادشاہ گزریا ہوندہ میں سمجھتا نبوت دا سہارا لے کے اے بندہ بادشاہ ہونا چاہتا ہے حکومت لینا چاہتا ہے لہذا اے بھی ہوگی سچے ہون دی دلیل ہے اگلا سوال سن لو پاڑے سینے اندر ٹھنڈ پہ جائے میرے نبی دی حدیث سنا رہے بخاری شریف دے اندر اے بادشاہ روم کی آندہ ابو سفیان اے تے دس جنہ ایدہ کلمہ پڑھیا ماڑے نے یا تگڑے نے ماڑے نے یا تگڑے نے ابو سفیان آندہ او بادشاہ وقت ایدہ کلمہ پڑھنے والے ماڑے ماڑے ایدہ کلمہ پڑھنے والے غریب غریب ایدہ کلمہ پڑھنے والے مرید بننے والے کمزور کمزور بندے نے کتے بلال جڑا غلام ہے کتے سہیب جڑا غلام ہے کتے سلمان تے غلام ہے کتے سعد تے غلام ہے بڑے ماڑے بڑے ماڑے بڑے مارے پر سن لو 52 لو 53 لو سن لو دھیان نال میرے نبی دے یار بڑے ماڑے سن مالی لحاظ نال کمزور سن مالی لحاظ نال بڑے ماڑے سن لیکن آپ دے یار دل دے لحاظ نال بڑے تگڑے سن بڑے سخی سن بڑے غنی سن میں صدقے تے قربان جاوا ایک نبی پاک دے کل عورت آئی ہے جدو نبی پاک مدینہ پاک ہجرت کر کے آئے عرضاں کر دیئے سونیا میرے کل مال کوئی نہیں دولت کوئی نہیں سونا کوئی نہیں چاندی کوئی نہیں آقا جی آپ بچہ اے ہی میرے کلو قبول کر لو اے ہی توفہ لے لو آقا فرمان دے بی بی بچے دا کی کرانگا فرمایا عرض کر دیئے سونیا جدو جہاد اندر جاؤ کوئی تیر تو اڈے والے آئے بچہ میرا اگے کر دینا بچہ شہید ہو جائے گا میں تو اڈے محبت تے حقداران دے اندر میرا نام تے شمار آ جائے گا میرے نبی دے یار دل دے ماڑے نہیں سن دلان دے ماڑے نہیں سن حضرات سنیے دھیان نال اللہ پاک دے آج تے لوگ آنے نا دل دے ماڑے سن وہ تے مرتد ہو گیا سن نعوذ باللہ وہ تے چھڑ گیا سن نا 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 اللہ پاک دا قرآن کی آندہ ہے اللہ پاک نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم ایک باری پھر پڑھ لو سبحان اللہ اللہ پاک دا قرآن کی آنگا نبی دے یار دل دے اندر تقوی تے اللہ دا پیار اللہ دی محبت دل دے ماڑے سونے نے حضور سیدے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے اللہ انہاں دی محبت داراں اندر سانو بھی شامل فرما دے اللہ صحابہ دا احترام نصیب فرما دے سونے نے حضور سیدے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے پہلے پہلے مننے آتے بن گیا صدیق اللہ نے حضور سینہ جوڑیا رفیق غار تے مزار والے پیار بڑے سونے نے
سارے صحابہ وچوں چار بڑے سونے نے نہیں من دے علی نو نہیں من دے نا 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 سونیا میری محبت بڑی نفیس ساڈا پیار علی نال بڑا نفیس اہل بیت نال جڑا پیار نہیں کردا او لعنتی بندہ او بندہ ملعون ہے پر سن لو دھیان نال اسی آنے بھنگ پی کے چرس پی کے منہ دے اندر سگٹاں دے سوٹے لا کے اور پھر جناب بھنگا گھوڑ کے بے نماز ہو کے اور جناب پٹکے بن کے بندہ یہ آکھے میں علی دا ملانگا مینوں علی نال پیار ہے سادے دل میں تکلیف ہوندی ہے علی نمازی سن تو پکا بے نماز ہے علی تہجد گزار سن تو کدی چک کے نہیں ویکھی علی المرتضی حلال کھانے والے تو حرام کھانے والا علی نشے تو بچنے والے تو ہر ٹائم نشے اندر دھت رہن والا جدو علی دا نام لینے پھر ساڈے دل میں تکلیف ہوندی ہے کہ علی دا منن والا ایویں دا نہیں ہو سکتا سنیے دھیان نال میں جو پیغام دینا چاہنا حیدر کرار جو کہ شوہر بطول دے حسن و حسین دوویں پھول نے رسول دے کہہ دو رضی اللہ تعالی سارے کہہ دو رضی اللہ تعالی اور جڑا علی نو نہیں مندا او مسلمان ہو سکدا جڑا صدیق نو نہیں مندا او بھی مسلمان ہو سکدا نہیں ہو سکتا سنیے حیدر کرار جو کہ شوہر بطول دے حسن و حسین دوویں پھول رسول دے جنتی شہزادے سردار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے اللہ پاک نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ رضی اللہ اللہ انہاں تے راضی ہو چکے نے اللہ سارے تے راضی ہو چکے نے اللہ فرماندے لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنى واللہ بما تعملون خبیر اللہ دا فتح مکہ تو پہلے جنہ مال دیتا جنہ کلمہ پڑھیا انہاں تے بھی راضی جنہ فتح مکہ تو بعد کلمہ پڑھیا تے خرچ کیتا انہاں تے بھی راضی وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى سارے انہاں جنت دے وعدے ہو گئے سارے انہاں بہشت دے وعدے ہو گئے ابو سفیان نو شاہ روم آندا ہے ماڑے نے کہ تگڑے کلمہ پڑھن والے سردار آندا ابو سفیان ماڑے ماڑے غریب غریب نے آندا اچھا اے دسنا یزیدون ام ینقصون جدو دا نبوت دا اعلان ہویا اے دے پروانے ود رہے نے یا گھٹ دے جا رہے نے مرید ود رہے نے یا گھٹ دے جا رہے نے ہاں جی توجہ اسحاق تو 6 مہینے دا جمعہ نہیں پڑھیا لاہوروں نسے ہیں یہ باقی جنہیں نے سارے جمعے پڑھے نے تے تو نہیں ہو پڑھیا تے جمعہ تو ہی کوئی نہیں سے سنے یہ حدیث تو ہی ہو کوئی نہیں سنی تو جو کرو یہ نوجوان جنہیں منڈے نے نا اپا عمر ہے بلال ہے عتیق اللہ ہے امجد دوسرے تیسرے اللہ انہاں دی جوانی اندر برکت فرمائے یہ ماشاءاللہ بہت جمعے میرے کو پڑھ دے رہے تے کاٹھ جمعے پسروری صاحب سے پڑھ دے رہے ہیں تے دعا کرو اللہ تعالیٰ سارے اندر اس کی علاج برکت فرمائے تو جو میرے اللہ جب کوئی لوڑ ہوئے نا اٹھ کے جان دی تو بندہ ضرورت دیتا ہے تو میں گل بڑی شارٹ کٹ مکھا رہا صرف آخری 10 منٹ ہاں جی سنیے دھیان نال اللہ پاک دا قرآن آندا رحیم نبی کریم نبی صاحب خلق عظیم نبی ہے اللہ دے محبوب علیہ السلام دی شان تے شاہ ہرکل دا دربار ابو سفیان کو سوال کردا ہے شاہ روم آندا ہے ابو سفیان اے دے ساتھی ود رہنے یا گھٹ رہنے ود رہنے یا گھٹ رہنے آندا یزیدون بڑھدے جا رہا ہے اسی مکیوں کڈیا کلا صدیق سی نال بدر چایا 313 یا 315 لے کے آیا بہت بچ آیا 700 دا لشکر لے کے آیا صلح حدیبیہ تے آیا کم و پیش 1400 لے کے آیا بڑھدے جا رہا ہے الحمدللہ نبی دے امتی آج بھی بڑھدے جا رہا اہلاً و سہلاً مرحبا جی آیا جی بسم اللہ
اللہ زندہ باد بولو اللہ اللہ دا قرآن وہ دے سونے نبی دا فرمان زندہ باد تے آپاں دے چڑھ زندہ باد تے باقی پھر آپاں مار کے مٹی ہو جانے کلو من علیہا کر سب آ جاؤ اچھا کیڑی گل کر رہے سن ام یزیدون ام ینقصون شاعر آندا ابو سفیان گھٹدے پے نے کہ بڑھدے جا رہے نے آندا بڑھدے جا رہے اچھا ابو سفیان نو آندا شاعر حل یرتد منہم لوکی اج رولا پان مرتد ہوئے سن ابو سفیان شاہ روم دے دربار دے اندر آج تو 1450 سال پہلے نکھیڑے کر دیتے جدو شاہ روم میں آگیا کیا انہا چو کوئی بدلیا بھی ہے یا نہیں بدلیا کسے نے ساتھ چھڑیا ہوئے کسے نے نبی دا کلمہ چھڑیا ہوئے کسے نے سونے دا دین چھڑیا ہوئے اس رسول نو کنڈ کیتی ہوئے تے ابو سفیان اجے کلمہ نہیں پڑیا آندھے نے نا شاہ روم اساں بڑا ماریا پر کوئی نہیں ہو چھٹ کے گیا اساں لوئے دیا سلائیاں اکھاں اندر پھیر گئے انہاں دیا اکھاں دا پانی بہا دیتا پر نہیں ہو چھڑیا اساں تتیاں ریتاں تے لٹایا انہاں نہیں ہو چھڑیا اساں سولیاں تے چھڑایا انہاں نہیں ہو چھڑیا اساں نیدیاں دیا انیاں ماریاں انہاں نہیں ہو چھڑیا انہاں چوکیاں نے بچے چھڑ دیتے نبی پاک نو نہیں چھڑیا زمین نہ چھڑ دیتیاں سرکار نو نہیں چھڑیا والدین نو چھڑ دیتا نبی پاک نو نہیں چھڑیا اے کافلہ جا رہے ہیں کافلے دی اندر جاندیاں ڈاکوان دا حملہ ہو گیا انہاں ڈاکوان نے مال لٹ لیا دولتاں لٹ لیا ڈنگر ٹور سواریاں کھو لیا حضرات وجہ کرنا جاندیاں انہاں ایک امی دا لال بھی لٹ لیا جدا نام زید وک دے وکان دے میرے نبی دے گھر دے اندر آ گئے الغرض زید دے علاقے دے کچھ بندے آئے بیت اللہ دا حج کرن واسطے عمرہ کرن واسطے انہاں آن کے ویکھی آئے زید مکے دے اندر نبی پاک دیاں خدمتاں پیاں کردا ہے جا کے انہاں پیچھے دسیا زید دے ابا جان نو تھوڑا بیٹا مکے دیاں وادیاں دے اندر عرب دیاں وادیاں دے اندر آقا علیہ السلام نبی پاک دیاں خدمتاں پیاں کردا ہے زید دے چاچا جان آئے زید دے ابا جان آئے آکے آندے نے سونیا محبوبہ زید ساڈا پتر سانو دے دیو جدوں دا گم ہویا ایدی ماں دیاں نینداں ہی ختم ہو گئیاں ایدی ماں دیاں نینداں اڑ گئیاں آقا جی انہیں تے کھانا پینا ہی کٹ کر دیتا ہے رات نو ہوا نال بوا کھڑکدا ہے ماں دے پیرا تھلو زمین نکل دی میرا بیٹا زید آ گیا سونیا ساڈا بیٹا زید سانو دے دیو آقا فرماندے نے جانا چاہندا ہے میں زید نو روکاں گا نہیں جانا چاہندا میں زید نال دھکا نہیں کراں گا نبی علیہ السلام دی عدالت دے اندر لے آندا گیا آقا فرماندے نے زید بیٹا تیرے ابا جان آئے تیرے چاچا جان آئے چاچا دوڑ کے آیا بابا دوڑ کے آیا اکھاں چوں اتھرو چمک دے پے آپ پترا تینوں دیس لے چلیے پردیساں دیاں زندگیاں مکائیے وطناں چ لے چلیے تیرے دیس پردیس دے اندر حضرات سنیے دھیان نال زید آندے نے ابا جی جاواں گا گھر والیاں نوں بھی ملاں گا تواڈے نال بھی جاواں گا پر گل سن لو میں نبی پاک نوں نہیں جے چھڑ سکدا مل کے آ جاواں گا نبی پاک تو بغیر نہیں رہ سکدا ہن غلامیاں مصطفیٰ دیاں کراں گا شاہ روم نوں آندے نے ابو سفیان اوے بادشاہ سلامت انہاں ماواں چھڑ دتیاں بچے چھڑ دتے پر نبی پاک نوں نہیں چھڑیا سرکار دا کلمہ نہیں چھڑیا سرکار نوں کنڈ نہیں کیتی اگلا سوال بادشاہ کی آندا ہے آندا حال یا غدیر اوے ابو سفیان اے دسنا کدی نے وعدہ خلافیاں کیتیاں ہون کدی وعدہ خلافیاں بولو میرے لئے توجہ کرو کہ میں اتھے میر چوک کے لے جاؤں میں تو ہی ادھر جڑا باہروں آندا انہوں ویکھنا شروع کر تو میں ادھر چلا جانا تو مینوں ویکھو یار جھڑ دی جھڑ ہے مولانا بلال صاحب نوں ویکھو سٹیج تے بیٹھے جڑے علماء نے ویکھو انہاں تو ہی بار بار ادھر ویندے ہو اللہ اکبر حال یغدر
اور کدی وعدہ خلافی کیتی ہوئے، دھوکا کیتا ہوئے، فراڈ کیتا ہوئے، ابو سفیان نے نا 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 نا، اور بادشاہ جو گل کر دیتی سو کر دیتی۔ آپ نے پیسے پوہے دینے ہونے انہوں نے 25 نو آ جی، 25 نو آیا، 26 نو آ جی، 26 نو آیا، 27 نو آ جی، 27 نو آیا، اتوار نو آ جی، اتوار نو آیا، انہیں اگلے مہینے آ جی، انہیں آیا اچھا اگلے مہینے آ جاؤں گے، انہیں آیا پھر تینوں آکھیا سی اتوار نو آنا ہی، انہیں آیا چلو اتوار نو آیا تو انہیں آیا میں کو پینڈ چھڑی جانا، کیوں جی ہمیں ہوندہ ہے کہ نہیں؟ جدو لینے ہوندے نے ادو ہوندہ تو میرا پیو، تو میرا پیو، جدو دینے ہوندے نے وہ لب دے ہی نہیں، وہ تو ہتھی نہیں آگا۔ ابو سفیان آندے نے نا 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 جو وعدہ کر لیا پورا کیتا ہے، کدی وعدہ خلافی سونے کیتی، نبی دی سیرت انکا لعلا خلق عظیم، سونے نے جو وعدہ کیتا پورا کیتا، آندھے نے اچھا کدی نے جھوٹ بولیا ہوئے، آندھا نہیں جی کدے نہیں جھوٹ بولیا۔ ابو سفیان آندھے میں تھوڑی جی دیر کیتی، جواب دین اندر تھوڑا جا وقت لیا، میں نبی پاک دا بچپن ویکھیا، جوانی ویکھی، آپ دی عمر دے نظر ماری، میں نو سونے دی پوری زندگی چو ایک جھوٹ بھی نہیں لبا، ایک جھوٹ بھی نہیں لبا، تے آپا پوری زندگی دے اندر ایک دن بھی پورا سچ نہیں بول دے، بچیاں نال بھی جھوٹ، بیوی نال جھوٹ، بچیاں نال خیانت، بیوی نال خیانت، میراندہ کردہ پیر اولا ہوندہ ہے، بیوی دے سامنے اولا ہوندہ ہے، بچیاں دے سامنے ہاں ہاں ہولا ادو ہوندہ ہے جدو خیانت کرتا ہے، جدو موبائل صاف نہیں ہوندہ، جدو بچیاں نو پتہ ہے ساڑھا پیو 1.5 گھنٹے دا فون کرتا ہے تو پھر کردہ پیر ہولا ہی ہوندہ ہے، حلال دی کمائی کما کے دیاڑیاں کر کے غلط عورتوں دے پیچھے لگ کے لوڑ کرا دیتے، بچے جان سکولے پاٹے جی وردیاں پا کے ٹوٹیاں جتیاں پا کے یہ آنکھاں کدے ہور مل گئیاں نہ سنیا، آندھا کدی جھوٹ بولیا نہیں جی نہیں کدی نہیں، کدی جنگ ہوئی تو اڑی ہو دی جی ہوئی، کدی اسی جت جانے ہاں کدی او جت جاندہ ہے، اگلی گل آندھا ماذا تأمرکم، آخری بات سن لو، آخری بات ابو سفیان تو انو حکم کی دیندہ ہے، سنیا کی دیندہ ہے، او دا منحج کی ہے، او دی دعوت کی ہے، او دا پیغام کی ہے کہ ابو سفیان آندھے نے او آندھا ہے او عبد اللہ ولا تشرکو بھی شیئا، او عبد اللہ ولا تشرکو بھی شیئا واترکو ما یقول آباؤکم، اے بادشاہ وقت سانو آندھا سجدہ اللہ نو کرو، سجدہ کنو نظرہ کدے نام دیا، نیازہ کدے نام دیا، اللہ دے نام دیا، کالے چٹے بکرے کدے نام تھے، اللہ دے نام تے چھاڑ دے تو غیر آیا گے سار نہ جھکا، اکو اللہ سارے آندہ مشکل کشا، چھاڑ دے تو غیر آیا گے سار نہ جھکا، اکو اللہ سارے آندہ مشکل کشا، اور 10 میں نو رب نال کھیڑی تیری جنگے، او دے کولو مانگ دیا کیوں اوندی تینو سنگے، نبی جتھو مانگ دے رہے او کوئی الہ، اکو اللہ سارے آندہ مشکل کشا، وہ آندہ سجدہ اللہ نو کرو، جو تواڈے بڑے کر دے رہے او نہ کریا کرو، بڑیاں دی ہر گل دین نہیں ہوندی، بڑیاں دی ہر گل شریعت نہیں ہوندی، اے ہی ساڈا پیغام ہے لوگو، سجدہ صرف اللہ نو کرو، نظرہ صرف اللہ دے نام نہیں آندے ہو، ماپیاں دی سیوا کرو، بڑیاں دی سیوا کرو، اپنے بزرگ دی سیوا کرو، اپنے عالم دی سیوا کرو، بابا جی دی سیوا کرو، جے دیندار ہے دی خدمت کرو، نمازی ہے حیادار ہے دا ادب کرو، احترام کرو، لیکن انہوں سجدہ نہ کرو، دے گٹے نہ کٹو، دے جناب گوڑے نہ چمو، دے سامنے اپنے گوڑے نہ رگڑو، ادب کرو، احترام کرو، لیکن سجدہ صرف
اللہ نو کرو پیو دادے دی جڑی گل دین ہے او دے تے عمل کرو جڑی گل دین دے خلاف او دے تے عمل نہ کرو واترکو ما یقول آباؤکم شادی دا موقع آوے دولے دا ڈریس ہندواں ورگا نہ ہوئے شادی دا موقع آوے بڈھی اماں قرآن لے کے دلیس تے کھڑی نہ ہو جاوے پتر تھلیوں لنگ بی بی تھلیوں لنگیا کم نہیں آنا جب تک یہ دیتے عمل نہیں کریں گی یہ دی اندر لکھیا نماز پڑھ یہ نماز کوئی نہیں پڑھ دی تیری انو یہ دی اندر لکھیا پردہ کر یہ بے پردہ ہو کے پھر دی چوکن دی اندر تھلیوں لنگیا کچھ نہیں کرے گا جب تک اس قرآن تے عمل نہیں کیتا جائے گا حضرات سنیے وَتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ غمی دا موقع آ جائے اینا کیا کرو اینا دا بابا مریا اینا چٹے چول کھوائے ساڑا مریا اساں گوشتیاں دے گا لائیاں ایک کل ساتا چلیسوہ کرنا سوڑے ہو سنت کیا ہے سنت تلاش کی دی ہے برادری دیاں رسمہ دے پیچھے نہ چلیے والعفافا ابو سفیان اندرے اندہ در گزر کریا کرو وسیلہ سلا رحمی کریا کرو سانو اینا گلہ دا حکم دیندہ ہے اور بادشاہ کی آندہ ہے بادشاہ تبصرہ کردہ سارے سوالہ دے جواب سنن تو بعد آندہ ابو سفیان گل سن لے جڑے تو جواب دیتے نے اگر واقعی سچے دیتے نے اگر واقعی اس طرح ہے پھر سن لے جڑی جگہ تے میں کھڑانا ان قریب اس نبی دی حکومت ایتھوں تک پہنچ جائے او دا پیغام ایڈا سنے او دی دعوت ایڈی سنیے کہ او دی سلطنت اے جڑا تخت ہے او دی حکومت نبوت ایتھوں تک پہنچن والی ہے حضرات کافران دا دربار شان مصطفیٰ دی ہے سیرت مصطفیٰ دی بیان ہو رہی ہے رب بند نے انما اعیدکم بواحدہ انت تفکروا ما بصاحبکم من جنہ اللہ نے کلا کلا ہو کے سوچو ما فرادا اللہ نے کلا کلا ہو کے سوچو مسنا دو ہو کے سوچ لو میرے نبی دی ذات اندر آپ دی بات اندر کسے قسم دا کوئی نقص تے جے پیر ایڈا سونے یار کم از کم جنہی کو ہمت ہے اپنا کردار دے ورگا بنان دی کوشش کریے اللہ توفیق عطا فرمائے اللہ جو سنے سب سے پہلے منو پھر تو انو اللہ عمل دی توفیق عطا فرمائے اقول قول ھذا استغفر اللہ لی ولکم سائر المسلمین